لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ کملی والے نا مکہ فتح کیتا نا جدو حضور نے اس دن حضور کعبے دا طواف کر رہے کافران دے نوجوان جدا نام فضالہ بن عمیر انہیں بیکھا 10,000 صحابہ میرے نبی نے طواف کعبہ کر رہے۔ اللہ میرے تے توڑے سارے دے نصیباں چ کرے تے بار بار کرے کہ اسی کعبہ بیکھ کے آئیے۔ جدو حج کریے یا کعبے دا طواف کریے نا تے ادو بیکھو نا تے ہر ایک دی اپنی اپنی رمز ہوندی ہے۔ کوئی پڑھدا ہوندا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ کوئی پڑھدا ہوندا سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم۔ کوئی پڑھدا ہوندا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ اپنی اپنی رمز۔ میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے ہیں کہ اسی حج کرن گئے تے ساڑھے نال ایک پینڈو جی سادی جی نا مائی وڈیری چلی گئی تو او جدو کعبے دا طواف کرے نا تے مائی انج کر کے چکر لگا کے آوے نا جدو حجر اسود دے سامنے آوے تے مائی انج کر کے نا استلام کرے تے نالے کعبے وال وے کے آکھے وے کعبے والیا بخش دے چنگا رہ جائے گا۔ پھر چکر لگا کے آوے تے جدو حجر اسود دے سامنے آئے تے مائی استلام کر کے نا اس طرح تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا۔ پھر چکر لگا کے آوے تے مائی آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا۔ آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا ہو گئے نا اسا مائی نو کعبے دے سامنے کھڑا کر کے آکھے اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چکھلو کے انہوں دھمکیاں لگائی جائنی ہیں تے جی ان نام بخشے تے کی کر لیں گی۔ مائی رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تو انج پہ رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی اتھے تے بخشے گا نا اتھے تے بخشے گا نا اتھے تے وعدہ کیتا ہے کہ مائیا جڑے تیرے بوے آگے اسا پھر انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے سونے اسا تے تیرے چہرے والی ویکھنا ہے۔ تو میری ملت دے نوجوانوں کعبے دا طواف کر دیا عجیب منظر ہوندے پر او کیسا منظر ہوئے گا جدو کملی والا کعبے دا طواف کردہ ہوئے گا کیونکہ او کعبہ ہے تے او کعبے دا بھی کعبہ ہے۔ حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ تے جے بابا بلے شادی زبان چے کما فرما دینے پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا۔ ایسا قبری والے کعبے دا طواف کر رہے تھے 10,000 صحابہ نال طواف کر رہے کافران دے ایک نوجوان فضالہ بن عمیر تے او تھے کھلو کے حضور نو ویکھی جائے انہوں خیال آیا اج رش بڑھائے تے ہووے نا تے محمد نو قتل نہ کر دے ماں انہیں رش جو پتہ ہی نہیں چلنا کنے مارے آئے وہ خنجر لے کے طواف کردہ کردہ میرے نبی دے قریب آ گیا وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ نوجوانوں کملی والے طواف کعبہ کر رہے تو نوجوان قریب آکے اس طرح کر کے جدو خنجر میرے نبی نو مارن لگا نا حضور دی نگاہ دے چہرے تے پہ گئی اللہ کرے نگاہ پہ جے حضور دی یا اللہ جڑا اچھا بولے آج ہی پہ جاوے حضور دی نگاہ تے جدے تے پہ جے میرے نبی دی نگاہ۔ نوجوان ایک دن ابو جہل دا پتر اکرمہ کعبے دی گلی چ جا رہے آؤ ادھروں کملی والے آ رہے ادھروں اکرمہ جا رہے آؤ ادھر اکرمہ دی نگاہ اٹھی ادھر میرے نبی دی نگاہ اٹھی جڑے ویلے اکھیاں جا رہے ہوئیاں اکرمہ دیا مکے دی گلیاں چ دوڑان لگے گئیاں لوگ کھلار کے پوچھتے ہیں اکرمہ کیوں پیا دوڑنا ہے کہن لگایا پا جاندی وری کہہ گیا سی پترہ مرنو مر جاویں تیرے تے کدرے محمد دی نگاہ نہ پہ جائے آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے لوگ کہن لگے ہٹ جاؤ انہوں راہ دے دے تے محمد دی نگاہ پہ گئی اور ڈریا ڈریا اپنے پت خانے آیا اپنے پت دے قدم پھڑ کے کہن لگا میرے ربا منو بچا لے میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے
کملی والے دا نام آیا بت زمین تے ڈے کے دو ٹکڑے ہو گیا بت بچ آواز آئی تینوں کون بچاوے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے نوجوانوں ٹریا ٹریا دریا دے کنارے آیا کہنے لگا مر جاواں گا محمد تیرا کلمہ نہیں پڑھا گا انہیں دریا وچ چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا کہنے لگا دریا دیاں لہراں بلوے کے میں نو ماردہ کیوں نہیں لہراں چی آواز آئی تینوں کون مارے تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے جنہ تے محمد ہی نگاہ پہ جائے اتے مرد ہی نہیں قبران چوی جوندہ ہی رہندے نہیں مردے نہیں تے داتا صاحب جا کے بیکھ لو نہیں مردے جنہ تے نگاہ محمد ہی پہ جائے شاہ جی پھر انہ دیا قبران بھی جندہ انہ دیا قبران بھی جوندیاں جنہ تے نگاہ محمد عربی دی پہ جائے میرے نبی دی نگاہ اس نوجوان دے چہرے تے پہ گئی او دا خنجر گر گیا جسم کپ کپا رہا رسول کریم فرماد نے فضالہ کدھر کہہ لگا جی میں تے اللہ کا پیا کردہ سا فرمایا میں نبی ہاں نبی نہ جھوٹ نہیں بولی دا میں پتہ تو میں قتل کرنے واسطے آیا اتنا کیا کہ میرے نبی نے اپنا یداللہ والا ہاتھ فضالہ دے سینے تے پھیریا فضالہ کے اندر رب کعبہ دی قسم جدو کملی والے دا ہاتھ پھیریا نا فضالہ بن عمیر کہندہ انج لگیا کفر نکل گیا ایمان بر گیا قدم پھڑ کے کہنے لگا کملی والیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ بن عمیر کلمہ پڑھ کے کعبے چو نکلیا علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی چکا عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دیوانوں بے کھنواز تے گلی دے چکر لگا دے آج جدو کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے تے عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ اگے بے کھنوں ترس دارے آئیں اج بے خدای نہیں نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھایا تینوں کی ویکھا میں محمد ویکھایا تے جڑے محمد نو ویکھ لین او کدو کسے ہور نو ویکھ دے نے انہاں دیاں نگاہاں وچ کوئی جچدا ہی نہیں جڑا اس نے محمد نو ویکھ لیندے نے میری ملت دے نوجوانوں ایویں لوگ اڑیاں چوکے کہندے میں نبی ورگیاں او جھلیا تو تے ویکھے نہیں کدے کسے اس کولوں پوچھ جنے ویکھیا ہے جنہ ویکھیا او کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دی ایتھے جا نہیں ہو بولن دی او کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر جنہ نے کملی والے دا جمال تے حسن ویکھے میری ملت دے نوجوانوں میں کل بھی لاہور دن نو بھی لاہور ساں رات فیصل آباد گیا فیصل آبادوں پھر ٹوڑیا شیخ پورے تقریر کی تھی شیخ پورے سیالکوٹ گیا جمعہ پڑھایا ہن تواڈے کول اج میں گجران والے جا کے تقریر کرنی ہے مڑ سیالکوٹ پھر جانا ہے انی تھکاوٹ دن رات میرا سفر ہوندہ ہے دن بھی سفر رات بھی سفر دن بھی جگراتا رات بھی جگراتا آج جڑیاں تواڈیاں نوجواناں دیاں پیشانیاں نے چمکدار جڑیاں مینوں رات نو ویکھن نوں ملدیاں یقین کرو تواڈیاں چمکدار پیشانیاں ویکھ کے میری تھکاوٹ اتر جاندی ہے الحمدللہ اللہ نہ ان چہرے نو انجی سلامت آباد رکھے تواڈے ڈیرے نو جی مینوں ویکھ کے بڑی خوشی ہوئی اللہ تعالی انجی آباد رکھے نبی پاک دا صدقہ اما حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ اس ویڑے نو آباد رکھے سید زہرا پاک دے ڈیرے دا صدقہ اللہ اس ڈیرے نو ہمیشہ آباد رکھے انجی سلوک اتفاق محبتاں دی دولت اللہ رکھے نظر بد تو محفوظ فرمائے شریر دے شر تے حاسدین دے حسد اللہ ہمیشہ محفوظ فرمائے شاہ جی فرما دے گل سنا دیو او اجڑی پہ بکریاں چارے تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی علامہ محمدی لطیف آسی رحمت اللہ علیہ نے جدو پروگرام تے جلسے تے جاندہ سا نا میرے والے صاحب جدو حضرت بلال حبشی دا قصہ بیان کرنا تے آپ دے جدو ظلم جڑے کیتے گئے آپ ستم علامہ اقبال نے فرماسی نا کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں وہ جدو ستم دا ذکر کرنا نا تے میں بچپن چ جدو اے بچیاں طرح میں بیٹھے سوچنا کرنا کہ مارتے ابو